ورحمۃ اللہ وبرکاتہ و مغفرتہ و اجر الکریم۔ کیسی ہے میری یوٹیوب فیملی؟ خیریت سے ہیں، ٹھیک ٹھاک ہے؟ یوٹیوب کو نیٹ کونی؟ لو جی، اج اسی لیٹ نائٹ، کافی دیر توں بعد جیہڑا نا اسی ایتھے آئے ہاں جی۔ تے میں کہیا چلو اج مون بھائی وی نال نیں، میرے چاچو دے بیٹے کورس کر کے آئے نیں پجنز دا یو کے توں، پجنز the course کر کے آئے نیں یو کے توں۔ پجنز، کبوتر پروری ایک فن ہے اور اس فن کے ہم ماہر ہیں۔ سٹوڈنٹ نیں ابھی۔ تے بھائی جان، تسی ٹھیک ہو؟ جی، الحمدللہ۔ کیسا فیل کر رہے ہو جیہڑا یوٹیوب فیملی چ تہانوں کوئی وی نہیں ویکھ رہیا سی؟ میں اپنے آپ نوں آپ ہی ویکھ رہیا۔ ویکھ رہے پئے؟ اچھا، ماشاءاللہ۔ راجہ صاحب، چاہ کیسی جے؟ اچھا، جنا شاکر منٹ مارگریٹا کیتا، اینا ایمانداری دی گل اے، بور چ پانی آ جانا سی۔ جنا زور لاندا نا آپاں گلاس نوں کھچن واسطے۔ او پیو یار کے۔ جی حسنین بھائی سناؤ، سنیا اج سیلنگ دے الیکشن سن جلال پور جٹاں، تے گجرات چ وی ایہہ سیلنگ ایسوسی ایشن دا کوئی ہوون دے؟ میرے خیال نال کہہ رہے نیں بھئی کراؤ الیکشن۔ تے فیر استاد ہوری بلا مقابلہ صدر ہوندے۔ جی، بلا مقابلہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساڈا تعلق ہی کوئی نہیں ہون لگا، اسی تے بھاجی حسنین دے سپورٹر ہاں۔ نہ بھاجی، تہاڈا تعلق چوہدری موسیٰ الٰہی نال اے، تے بلا مقابلہ تساں ہو جانا اے۔ جاچ آ گئی ساڈے بھٹی صاحب، استاد علی صاحب۔ رانا عبدالرزاق صراف صاحب، جناب کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ جی۔ اصل اج تسی بہت گریٹ ہے جی۔ اچھا جی۔ تسی وی گریٹ ہو اور ایہدے چ چاہ چ چاہت بڑی کمال ہے۔ ماشاءاللہ۔ ہی نہیں پیا۔ لیانا میں چھری دے تھلے ہی ہے۔ اچھا رانا صاحب، ہر بندے دی ماشاءاللہ کوئی نہ کوئی خواہش ہوندی ہے کہ میں اس طرح کراں یا اس طرح ہو جے لائف چ، میں انج کراں دا، انج کراں دا۔ تے تہاڈی کہ وڈیاں ہو کے تسی کی کرنا چاہندے ہو؟ میرا خیال سارے جی اسی انج ہی رکھیے۔ اللہ پاک۔ نہیں۔ سارے جی ماشاءاللہ انج ہی رکھیے۔ ویکھو، ایہہ تے بچپن ہے نا۔ بچپن نہیں ہے، ایہہ بڑھاپے چ آ کے کہہ رہے ہیں۔ یعنی کہ تسی چاہندے بڑھاپے چ وی اسی انج ہی رہیے۔ جی، جی، اسی انج ہی رہیے۔ چلو جی، اللہ پاک تہانوں خوش رکھے۔ اسی نہ رہیے، لیکن تسی رہو ہے۔ آمین، تسی وی ساڈے نال رہو، لیکن ایہدا اک طریقہ ہے صرف۔ جی، جی۔ تسی محنت کرو تے باقی ساریاں نوں ویہلیاں بہائی رکھو۔ کیوں جی استاد جی، اوہنے آکھیا کھاندا پتر تے ماں وی رجدی ہے۔ ایتھے پیو پیا کمائے تے اولاد پئی بیٹھی رہے۔ ویکھیو اسی فیر ہلے تے تاں گل کریے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی چاچو مایوں، سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ اج تہاڈے علاقے چ وی شوق ہو رہیا سی، سنیا چھ چھتاں سن۔ نہیں، ہن نہیں لے۔ میں انہاں چ جانا ہے۔ نہیں، سنیا چھ چھتاں سن تے پنج جت گئیاں نیں۔ ایہہ کس طرح دی کبوتر بازی ہو رہی ہے، کبوتر پروری ہو رہی ہے تہاڈے علاقے؟ حساب لا لو کہ چھ چھتاں سن، پنج انعام۔ جنا مینوں، میں اپنے آفس چ روٹین چ کبوتر بازی دیاں گلاں یا شوق نال سننا نا پیا، مینوں انج ہی لگدا اگلی واری مینوں خود ٹورنامنٹ کرانا پے جانا ہے۔ ہیں جی؟ چھتاں انج ہی رکھیو۔ جیہڑے جیہڑے دوست لائیو دیکھ رہے ہو، سب دا شکریہ تے ایہنوں لائک ضرور کریو۔ طاہر بھٹی دی ہٹی، ایک ہی کلام، ایک ہی دام۔ نہ آنے والے کی خوشی، نہ جانے والے کا غم۔ ٹینشن ہے بھائی صاحب۔ ہیں؟ ٹینشن ہے بھائی صاحب۔ ٹینشن ہے بھائی۔ بھٹی صاحب سناؤ۔ ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک ہو؟ پہلے نمبر تے تے تہانوں مبارک ہے۔ خیر مبارک۔ دوسرے نمبر تے پچھو کاہدی؟ جی۔ تسی دسو۔ تساں خیر مبارک کیوں کہیا؟ او میں تے تساں کہہ تے میں وی کہیا۔ تے کوئی شے بنا لینے آں مبارک والی۔ اوہنے آکھیا، استاد، جے فرض کر بھئی تیری لاٹری نکل آئے ارب دی، تے کی کریں دا؟ اوہنے آکھیا، ادھے تینوں دے دیاں دا، اوہ مر جاندا۔ ہیں جی؟ تے بھٹی صاحب، تہانوں مبارک دتی، ہن تسی وی سانوں دے دیو مبارک۔ آکھو، جیہڑی مینوں دتی جے، تہانوں وی اوہدی مبارک۔ السلام علیکم جی، پاسا جی۔ سناؤ جی، ٹھیک ٹھاک ہو؟ استاد ساجد صاحب جی، ساڈے نال فرسٹ ٹائم چائے دی گپ شپ چل رہی ہے تے یوٹیوب فیملی چ فرسٹ ٹائم جیہڑا نا لائیو آئے ہاں اسی۔ طبیعت، صحت، اج کیسا دن گزریا تہاڈا؟ تے تساں وی کبوتر رکھے نیں؟ رکھے نیں، ماشاءاللہ۔ چلو جی، اللہ پاک تہانوں وی کامیابی دے جی۔ ستویں اگلی واری تہاڈی ہوئے۔ اگلی واری ستویں چھت تہاڈی ہوئے۔ لو جی، لو جی۔ چاہ پیو، ٹھنڈی ہو گئی۔ چاہ ٹھنڈی ہو گئی۔ چاہ، کدھر گئے ہو؟ چاہ پین۔ کدھروں آئے ہو؟ چاہ پی کے۔ کی پیو دے؟ چاہ۔ السلام علیکم۔ لو جی، اک وقت سی کہ ساڈے گھر نا سردیاں چ صرف ناشتے چ چاہ بندی سی، صرف ناشتے چ سردیاں چ، اوہ وی زیادہ توں زیادہ 2 یا 3 مہینے ناشتے چ چاہ بندی سی۔ تے مزے دی گل اے، چاہ دے نال لسی وی ضرور ہوندی سی، ٹھیک اے۔ تے ہن جیہڑا اے نا، ہن چاہ وی ہوندی۔ میں بازار جدوں آیا تے ہر بندے چاہ پچھنا، چاہ پچھنی، چاہ، چاہ، چاہ۔ اوہ میں نا، نہیں، نہیں۔ تے ہن میں نا بھائی بڑی گھٹ چاہ پیتی اے نا، تے پنج کپ، چھ کپ، چار کپ، پنج کپ، چھ کپ، اینی چاہ پی چھڈی۔ نہیں سہی۔ اوکے ہو گیا، مون بٹ we چاہ نہیں پیندا۔ بہرحال، چاہ جیہا سواد نہیں۔ صبح دی اک واری چاہ پیتی۔ ہاں جی۔ صبح دی اک واری آندی چاہ پیتی جنی ہن۔ یار، ایہہ دوویں صحیح ہیں بھائی۔ دوپہری۔ سلمیٰ آپی، کیسی ہیں آپ؟ خیریت سے ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ بہت ساری دعائیں، بہت سارا شکریہ آپ کا سیالکوٹ سے۔ مان نال جدوں سیالکوٹ دا نام ہوندا نا، مان نال میرے اندر جیہڑا نا شیطانی جاگ جاندی جے۔ مینوں بڑا پیار جے سیالکوٹیاں نال، کیونکہ میری پھپھو ہوندے نا سیالکوٹ۔ ہاں جی۔ مان نال منڈا گھلایا دا، کھانا کھا کے جائیو۔ گھلایا دا منڈا۔ ہاں۔ اوہ آیا دا سی۔ آیا دا سی۔ اوہنے آکھیا، "بھا جی، ایہہ امام صاحب نوں کیہڑا رستہ؟" اوہنے آکھیا، "پہلاں اوہنوں جانا اے نا، تے فیر آؤں ہو جانا اے۔ فیر ایداں کرنا، ایداں، ایداں اے، دے اے۔" نالے موسے والی بولی آندے آ۔ کدے آ؟ کدے چلا؟ تک ہاں۔ آیا دا سی، گیا دا سی۔ چنگا 7 وجے تک جانا ہوئے گا۔ اوہنے آکھیا، اوہ استاد جی، بندہ اک گل سناندا اے، اوہنے آکھیا، "استاد، ایہہ شہزاد بٹ جیہڑا نا تہاڈا، ایہہ مان نال دماغ خراب کر دیندا اے، دماغ خراب کر دیندا اے۔" بھائی جان، میں گھروں نکلیا ہانڈی روٹی لئی، کوئی سبزی لین، مینوں آہندا، "چل استاد، ہیڈ مرالے نوں چلیے۔" ہیڈ مرالے نوں چلے گئے۔ میں کہیا، "استاد، جے جانا نا، روٹی اپنی، ہانڈی روٹی اپنی اوتھے کرنی۔" اوہنے آکھیا، "ٹھیک اے۔" اوہنے آکھیا، "اسیں 11-12 جنے۔" استاد جی، فیر بھلوان، تہانوں پتہ اے زندگی چ سکھیا کی اے؟ دال روٹی۔ دال روٹی بنانی تے سکھی اے۔ میں آکھیا، "شہزاد باؤ، ایہہ توں 2 کلو مرغی لے لو۔" استاد جی، 2 کلو مرغی، 11-12 جی اسیں ٹر گئے ہیڈ مرالے۔ ہیڈ مرالے گئے استاد جی، نہ پتیلا، نہ کوئی شے، نہ کوئی گل، نہ کوئی بات۔ تہاڈے ویر نے فیر بادشاہ تے جو ٹشن کیتے، کسے کول دیگچی منگ، کسے کول چمچ منگ، کسے کول پرات منگ۔ بھا جی ہانڈی بنانی شروع۔ فیر اک گل میری ہے جے، میں ہانڈی پوری ریجھ نال بناندا جے۔ لو جی، اوہنے آکھیا، استاد جی، جس ٹائم ہانڈی تیار ہوئی، اچھا، فیر اک ہور گل تہانوں میں دساں، اساں لون مرچ وی اوتھوں منگ منگ لئی، کوئی شے نہ، صرف مرغی لئی ایتھوں تہاڈے ویر نے۔ تے جس ٹائم استاد جی، جس ٹائم ہانڈی بنائی، ایمان نال منڈے انگلیاں چٹن، بادشاہ انگلیاں کھان نوں آن۔ تے استاد جی، دو دو پلیٹاں سالن کھا گئے، 2 کلو مرغی، 11 مڑے، تے 2-2 کلو، دو دو پلیٹاں۔ او میں کہیا، بابا جی، مرغی یا بندے گھٹا لو تے یا مرغی ودھا لو۔ یا مرغی نال شتر لا لو۔ اوئے اوئے، ہس ہس کے اوہنے آکھیا، "استاد جی، میں انج ای کردا جے۔" او شہزاد بٹ نال نہیں سی ہوندا، خان۔ او، وسیم، وسیم۔ وسیم۔ وسیم خان۔ وسیم خان، وسیم خان۔ ایہہ وسیم خان دی سٹوری اے۔ اوہدی رانا صاحب، اوسے بندے دی اک سٹوری اے۔ اوسے بندے دی اک سٹوری۔ اوہنے آکھیا ہانڈی کھا لئی، روٹی شوٹی کھا کے استاد جی بیٹھے، اوتھے رولا پے گیا۔ اوہ رولا پے گیا، بگلا آ گیا، بگلا، بگلا آ گیا، بگلا۔ استاد، ایہہ ایڈا بگلا، تے کدی آؤں نوں جائے، کدی آؤں نوں جائے، پھڑیا نہ جائے کسے نوں۔ استاد جی، بڑے بڑے شکاری، استاد جی، بڑے بڑے شکاری اوتھے پھرن۔ فیر مینوں مڑے آکھیا، "ہاں جی کمال وکھاؤ، ایتھے رولے پے جاندے سیالکوٹیاں دے۔" اوہنے آکھیا، "بابا۔" میں آکھیا، "گل سنو میری۔" اوہنے آکھیا، میں اوہنوں ویکھیا نا تے بگلا نا اک کمرہ بنیا سی، اوہدے تھلے انج بیٹھے آ۔ میں آکھیا، "ایتھوں ہیلفی منگا لو، ہیلفی۔" اوہناں بادشاہ ہیلفی منگائی۔ اوہنے آکھیا، "ہاں دس تے سہی، ہیلفی کرنی کی؟" میں آکھیا، "چپ کر جاؤ تسی، ہیلفی تے منگاؤ۔" اوہنے ہیلفی منگائی، بندے حیران۔ اوہنے آکھیا، "رانا صاحب، میں ہیلفی کھولی تے استاد میں اتوں اوہنوں ویکھیا نا تے بگلا میرے ول اوہنوں پیا ویکھے۔" اوہنے آکھیا، "میں اتوں اک قطرہ سٹیا، بگلے دی اکھ تے ڈگا، اوہنے سمجھیا بارش ہوندی اے پئی۔" بابا، اوہنے سمجھیا بارش ہون ڈئی اے۔ اوہنے دوسریاں جی اکھاں اوہنوں ویکھی، میں دوجا قطرہ سٹیا، دوجا وی اوہدی اکھ چ۔ بادشاہ ماری چھال، ہاں، ہونا بگلا پھڑ لیا، رولے پے گئے بھائی۔ اوہنے آکھیا، "استاد، بڑی کاریگری۔" میں آکھیا، "ساریاں گلاں چھڈو، جیہڑا بگلے نے سمجھیا نا بارش ہوندی اے پئی، مینوں اوہدا بڑا سواد آیا۔" ہاں برو، سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ برو، چاہ چلدی اے پئی، مسنگ you. Mirza شیری کہہ رہیا، اج بڑے موڈ چ ہو۔ اج جناب طاہر بھٹی صاحب لاٹری لگ گئی ایہناں دی۔ کھوہی چوں پانی نکل آیا۔ بھٹی صاحب، شیری سلام دے رہیا تہانوں جناب۔ السلام شیری صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے جناب؟ ہاں جی شیری جی۔ افضل بھائی۔ پتر، ہن تینوں ساڈی آؤندی ہونی اے نا، تے کاش میں وی اوتھے ہوندا۔ افضل بھائی، ایہہ سارے ماشاءاللہ شکاری بھائی نیں جی، ایہہ وی، چاچو وی، تے اک استاد ہوری اوہ ٹر گئے نیں۔ اوہ تے وڈا شکاری اے نا۔ ہاں، ایہہ جے لالیاں گروپ، مٹھو لالی، مٹھو لالی، ایہہ ببر شیر، اج چڑی دے سرے چڑھ گئے نیں بھائی، چڑی نہیں بیٹھی ایہناں دی۔ شیخ اطہر وی سلام دے رہیا بھٹی صاحب۔ السلام بچے، کی حال ہے؟ ٹھیک ہے؟ استاد جی، ہن تسی چڑی دے سرے تسی چڑھے ہو۔ راجہ آفتاب، ایدھر آ نا، توں وی ایدھر ہیلو ہائے کر جا نا، توں وی شکاری ایں بڑا وڈا۔ 80 گھنٹے؟ 10 دے۔ 11 دے 80 گھنٹے۔ ہاں، 62 کڈھ کے۔ یار ویکھو، مینوں نہیں نیں چاہ پین دتی تے آپوں اٹھ پئے نیں۔ آپوں اٹھ وی گئے۔ الحمدللہ رب العالمین۔ لو جی دوستو، چلیے ہن گھراں نوں، ٹائم کافی ہو گیا۔ اج کافی دیر توں بعد ایس ٹائم نکلے آں، اوہ وی اک دوست نال جیہڑا سی، ساڈی گیٹ ٹوگیدر پارٹی سی، تے اوہدی وجہ توں فیر آ گئے جے۔ ہن میرا دل ہے گھراں نوں چلیے۔ تے گجرات چ تہانوں پتہ بہت گھٹ، بڑیاں مخصوص جیہیاں جگہ نیں جتھے تسی لیٹ نائٹ یا اس طرح بہہ سکدے ہو۔ تے چاہ پینی ہووے، گلوریس مال اچھی خوبصورت جگہ ہے۔ تے گپ شپ واسطے بہترین اوپن ایریا۔ وعلیکم السلام سب کو جی۔ لو جی، رب راکھا جی، اللہ سوہنے دے حوالے۔ اللہ حافظ جی۔